السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے کار مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ بالکل سادہ آواز، کوئی ایکو شیکو کچھ نہیں، ایک آوازوں میں۔ عزیزان گرامی، ماشاءاللہ اج دا یہ دعوتی تبلیغی اصلاحی پروگرام جو خالصتاً اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، میرے انتہائی قابل قدر، انتہائی مشفق و مہربان حضرت مولانا عبید السلام صاحب اور انہ دے دیگر رفقاء محترم جناب عبدالستار صاحب اور دیگر احباب جماعت جنہ نے اج دی اس بزم نو سجایا ہے، اور برادری مکرم مولانا قاری محمد طفیل صاحب امیر جمعیت اہل حدیث ضلع خوشاب اور انہ دے دیگر رفقاء جنہ نے اج بڑی محبت دے نال دعوت دیتی اور تھوڑی ملاقات دا موقع فراہم کیتا ہے۔ اللہ تعالیٰ ان تمام احباب دیاں محنتاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ یہ نا آواز سے کوئی تھر تھراہٹ ہے تھوڑی جی، بالکل انہوں ختم کر دیو، اس تو بعد پھر ہلکی جی ایکو کھول لیں۔ عزیزان گرامی، میرے تو قبل بھی تسی علماء کرام کے لوں بڑیاں قیمتی باتاں سنیاں۔ حضرت مولانا علامہ اصغر توحیدی صاحب، حضرت مولانا علامہ عبد المنان صاحب، اللہ تعالیٰ انہوں دین دی خدمت دی مزید توفیق عطا فرمائے، اور انشاءاللہ اسی طرح میرے تو بعد حضرت مولانا حافظ عبد الرؤوف صاحب حفظہ اللہ تعالیٰ اور رئیس المقررین شیر اسلام حضرت مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالیٰ جو اللہ دی رحمت نال تشریف فرمان ہے، انہاں دے خطابات ہون گے۔ عزیزان گرامی، خالق کائنات نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدو مبعوث فرمایا اور جنہ لوگاں دی طرف مبعوث فرمایا، پاک پیغمبر علیہ السلام دے خاندان دے لوگ اور آپ دی قوم، آپ دی برادری، نبی کریم علیہ السلام دا قبیلہ، انہاں دے اندر نبی پاک علیہ السلام نو پیدا فرما کے
محبوب کائنات علیہ السلام دی ڈیوٹی لگائی، اے میرے حبیب انہاں لوگاں نو میرا تعارف کرواؤ، میری پہچان کرواؤ اور میری توحید دا پیغام انہاں لوگاں تک پہنچاؤ۔ نبی کریم علیہ السلام خالق کائنات دے حکم تے اس ڈیوٹی نو اور اس ذمہ داری نو پاک پیغمبر علیہ السلام نبھان لگ پے۔ مشکلات بھی آئیاں، بڑیاں رکاوٹاں بھی آئیاں اور شدید قسم دی مخالفت دا سامنا بھی کرنا پیا، لیکن نہ چکے، نہ ڈگمگائے، نہ اپنے موقف دے اندر کوئی نرمی پیدا کی تھی اور اللہ دی توحید دی خاطر ڈٹ گئے۔ خالق کائنات دی دتی ڈیوٹی اور ذمہ داری نو کما حق کو ہو نبھایا۔ مالک کائنات نے فرمایا میرے حبیب، اے میرے پیارے محبوب، قل انما اعظکم بواحدہ۔ تو آڈے کو سبحان اللہ دا بھی رواج ہے ہے جی، انہی دا رواج ہی نہیں رہنا چاہیے دا، اللہ دی محبت نہ کہو سبحان اللہ، مل کے محبت دینا۔ فرمایا قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ اے میرے پاک پیغمبر اٹھئے، اپنی ڈیوٹی نو نبھائیے، اپنی ذمہ داری ادا کیجئے۔ اللہ جی کیویں؟ فرمایا انہاں لوگاں نو بلاؤ، انہاں لوگاں نو جمع کر کے محبوب سب تو پہلو اپنا کردار پیش کرو، اپنی ذات پیش کرو، اپنا آپ پیش کرو۔ میری برادری والے ہو، میری قوم والے ہو، میرے قبیلے والے ہو، میرے رشتہ داروں، میرے خاندان دے لوگوں، میں تواڈے سامنے کھڑا ہاں، میں پیدا بھی تواڈے وچ ہی ہویا، میرا بچپن بھی تواڈے اندر ہی گزرے ہے، میرا لڑکپن بھی ایتھے گزرے ہے، میری جوانی بھی ایتھے گزری، میری راتاں لوگوں تواڈے سامنے، میرے دن تواڈے سامنے، میرا چلنا پھرنا اٹھنا بیٹھنا، یار بیلی مجلساں بیٹھکاں، میری صحبت اور میری تجارت، میری عبادت، میری خلوت، میری جلوت، میری 40 سالاں دی زندگی تواڈے سامنے میں محبوب کائنات اللہ دے حکم تے کوہ صفا تے کھڑے نے۔ بیت اللہ دے نال ایک نکی جی چوٹی ہے، نکیاں نکیاں دو پہاڑیاں، ایک پاسے صفا ایک پاسے مروہ۔ اللہ تو انو ساریاں نو حاضری نصیب فرمائے، اللہ تو انو زیارت کروا دوے۔ صفا دے اتے نکی جی پہاڑی دے اتے میرے پاک پیغمبر علیہ السلام کھڑے ہو گئے، مکے والیاں نو جمع کیتا، فرمایا لوگو میں اچھی جگہ تے کھڑا ہاں، تسی ایک پاسے کھڑے ہو، پچھلے پاسے کی ہے منو نظر آ رہا ہے کیونکہ میں اچھی جگہ تے کھڑا ہاں، تو انو در نظر نہیں آ رہا۔ جے میں کماں ادھروں دشمن ایک چھوٹا جا لشکر لے کے مکے تے حملہ کرن آ رہا، مان لو گے میری گل مان لو گے؟ کہن لگے سونے تو اچھی جگہ تے کھڑا ہے، پراں کی ہے اے تینوں نظر آ رہا ہے، جو تو کمیں گا کیوں نہ مننا گے، بلکہ اے تے تو تک منن نو تیار۔ سونے اچھی جگہ تے کھڑا ہے، پرلے پاسے جو تینوں نظر آ رہے ہیں تیرے کہن تے ضرور مننا گے، پر تو سچا ایڈا ہے اچھی جگہ تے نام ہی ہوندا اساں پھر بھی من لینا سی، تو ایڈا سچا سونیا۔ محبوب کائنات علیہ السلام فرما رہے نے لوگو 40 سالاں دی زندگی میری تواڈے سامنے میں، قد لبثت فیکم عمرا هل وجدتمونی صادقا او کاذبا۔ 40 سال تواڈے وچ ہی گزارے، مینوں سچا پایا ہے یا مینوں جھوٹا پایا ہے؟ سارے کہن لگے ما جربناک الا صدقا، سونیا سا ہمیشہ تانوں سچا پایا ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرمان لگے لوگو جے اینا سچا جو من دے ہو پہ میری ذات نو پاک جو من رہے ہو، پھر میرے کہن تے 4 لفظ اپنی زبان تو ادا کر دے ہو، قولو لا الہ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ،
शान मोहम्मद मुस्तफ़ा, मकाम मोहम्मद मुस्तफ़ा, नारे तकबीर। अल्लाह तुहानू जज़ाए खैर दे, अल्लाह तुहाडा जज्बा कबूल फरमाए। पर हुण ए मैग बंद कर दिओ, हुण तुसां घड़ी को मेरी सुननी। इंशाअल्लाह जदों शेरे पंजाब तशरीफ लियाणगे ना, फिर तुसां पूरी मुहब्बत नाल नारे, बस तवज्जो दे नाल। थोड़ा जिहा पैगाम है, मुख्तसर जिहा वक्त है, ते गर्मी भी तुहानू पता है बस है। अल्लाह इत्थे बैण दी बरकत नाल माशर दी गर्मी तो महफूज फरमा लवे। अल्लाह जहन्नम दियां तत्तियां हवावां तो भी महफूज फरमाए। हज़रात दिल लगाओ, फरमाया लोगो मैं ए चार जुमले, ए चार अल्फाज इन्हां दी दावत लैके आया। ला इलाहा इल्ला अल्लाह, मेरे कहते आ चार कलमे, चार जो लफ्ज पढ़ लो। ला इलाहा इल्लल्लाह तुफलिहून, कामयाब हो जाओगे। तमलिकुल अरब वल अजम, अरब ते अजम दियां सरदारियां अल्लाह तुहाडे कदमां विच ढेर कर देवेगा। अरब दियां भी सरदारियां अल्लाह ता करेगा, अजम दियां चौधरा भी अल्लाह ता करेगा। मैं कुर्बान जावा, नबी पाक अलैहिस्सलाम ने अपनी दावत पेश की थी। हज़रात गौर करे आजे, जोराबाद दे बासियो, बस्ती कासमपुरा हैं, मोहम्मद बिन कासम माशाअल्लाह ये बस्ती। हज़रात गौर करे आज, नबी पाक अलैहिस्सलाम ने दावत पेश की थी। ए हुणे जड़े अजमतां और शाना दा इकरार कर रहे सन ना, नबी पाक दी जात दी पाकीज़गी दा एतराफ कर रहे सन, नबी पाक नू सच्चा मानदे सन पे। या इंज कह लो, उलमा बैठे ने, नात शान बयान करना, किसी दी नात कहना, नबी पाक दी नात कहंदे सन पे। हुणे अजे नात पढ़दे सन पे, तू सच्चा बड़ाई, तू पाक बड़ाई, तू अमानतदार बड़ाई, तू दयानतदार बड़ाई। हुणे जड़े नातां पढ़दे सन पे, जदों दावते तौहीद नू पेश कीता, कलमाए तौहीद नू पेश कीता, इन्हां ने इनकार कर दिता, बददुआवां देन लग पे। नाउज़ बिल्ला, नबी पाक अलैहिस्सलाम दी जान दे दर पे हो गए। कोई पत्थर मारन लग पिया, कोई कतल दा प्रोग्राम बना रहा है, कोई बदजबानी कर दे पिया, कोई गालियां कढ़ दे पिया, कोई पागल ते नाउज़ बिल्ला जादूगर ते मजनू दीवाना कहंदा पिया। नबी पाक अलैहिस्सलाम दी मुखालफत। हज़रात जदों गल तौहीद दी आई, जदों कलमा नबी पाक ने पेश कीता, हुणे जड़े नातां पढ़दे सन पे, पाक पैगंबर अलैहिस्सलाम नू चोलियां चुक चुक के बददुआवां देन लग पे। जदों मनण दी वारी आई, नात कली नात पढ़न वालियां ने हज़रात इनकार कर दिता है, नहीं जे मन्निया। हुण बड़ी तवज्जो मेरे वाल, पाक पैगंबर अलैहिस्सलाम बड़े सबर दे नाल, माशाअल्लाह माशाअल्लाह, बिस्मिल्लाह, क्या खैरियत। अल्लाह मेरे भाई वीर भाई जफर साहब आए, अल्लाह मेरे भाई जान दी वालिदा मोहतरमा नू जन्नत दे अंदर आला मुकाम अता फरमाए। जिन्हियां दे वालिदैन फौत हो गए, अल्लाह पाक उन्हां फौत शुदगान नू जन्नतुल फिरदौस अता फरमाए। हज़रात हुण दिल लगा के पाक पैगंबर अलैहिस्सलाम दी पाक दावत जदों पेश की थी, जड़े निरियां तारीफां करदे सन पे, हुणे नातां पढ़दे सन पे, उन्हां इनकार कर दिता। सदके वारी जान नू तैयार ने, पर मनदे नहीं। शाना बयान करते ने पे, पर दावत मनदे नहीं। तारीफां करते ने पे, पर दावत मनदे नहीं। और मैं नबी पाक अलैहिस्सलाम दी अजमत तो कुर्बान जावा, सबर तो कुर्बान जावा, इस्तिकामत तो कुर्बान जावा। डट गए और दावत तौहीद देंदे ने पे। हज़रात जिन्हां नूं दावत दी जा रही है, ये भी गल बड़ी तवज्जो दे नाल ध्यान नाल सुनन वाली, अल्लाह दा इनकार नहीं सन करदे। मक्के वाले अल्लाह दी जात नू मनदे सन। मसला अल्लाह दी जात दा नहीं है, मसला अल्लाह दी तौहीद दा है। जात नू मनना हो रे, तौहीद नू मनना हो रे। और बड़ी तवज्जो दे नाल, ओ यार मक्के वाले अल्लाह नू मनदे, अल्लाह पाक दी जात दा इकरार करदे। बैतुल्ला नू बैतुल्ला कहंदे, बैतुल्ला दा तवाफ कर दे, बैतुल्ला दा हज कर दे। इस्लाम तो पहलों हाँ जी मुशरिकीन मक्का, कुफारे मक्का बैतुल्ला दा तवाफ कर दे, हज कर दे, उमरा कर दे, हाजियां दी खिदमत कर दे। शिकायत अल हज व इमारत अल मस्जिदिल हराम, ओए हाजियां नू पानी पिलांदे, मस्जिद हराम दी तामीर कर दे, मस्जिद दी खिदमत कर दे, अल्लाह नू मन दे। और कुरान पाक भरे आए
آواز کٹی گئی. قرآن پاک پڑھے آئے پیا کئی مقامات تے اللہ کریم فرما رہے اے میرے پاک پیغمبر جناب محمد. ایک بار ٹھنڈ پاؤ باہر گرمی ہے تے سینے آچے ٹھنڈ پہ جائے درود پاک پڑھو خواہ محمد. اجے سارے نہیں نال ملے محبت نال محمد صلی اللہ علیہ وسلم درود پاک واسطے جے توجہ کرو نا جزاک اللہ خیر. حضرات ادھر دھیان میرے وال کون میرے پاک پیغمبر ہو حامد و محمد. درود پاک آپ ہی نکلنا چاہیے سینے دیاں تیواں وچوں بڑی توجہ دے نال ہو حامد و محمد. کیوں نہ درود پڑھی اس محبوب دے ہوتے مولانا عبید السلام صاحب ہو حامد و محمد ہو ماجد و ممجد ہو مرشد ہو ارشد ہو امجد ہو احمد ہو افصح بے مقالہی ہو افصح بے مقالہی. کملی والے ورگا بول کائنات اچ بولی کوئی نہیں سکدا. ہوا افصح بے مقالہی ہوا اکمل بے نوالہی ہوا اعظم بے جلالہی ہوا افقد بے مثالہی ہوا افقد بے مثالہی. پوری توجہ رکھنا وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی. انہیں خود بلا کے خدا ملا انہیں خود بلا کے خدا ملا انہیں مرتبہ یہ بڑا ملا. انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا جو ملا ملا. صلو علیہ وآلہ. ٹھنڈ پا دیو درود پاک محمد صلی اللہ علیہ وسلم. حضرات جڑی بات عرض کر رہے ہیں فرمایا میرے حبیب والا ان سألتہم من خلق السماوات والارض لا یقولن اللہ. اے میرے پاک پیغمبر اگر انہوں سوال کرو گے ابو جال نو پوچھو ابو لاب نو پوچھو اے ولید بن مغیرہ عتبہ شیبہ نو پوچھو اور جناب عقبہ بن ابی معیط نو پوچھو اور جناب عاص بن وائل نو پوچھو انہاں مشرکین دے چودھریاں سرداراں نو سوال کرو من خلق السماوات والارض آسماناں نو پیدا کرن والا کون ہے زمین نو بناون والا کون ہے لا یقولن اللہ. یہ سارے کہن گے سارا کچھ بنان والا. تسی بھی کہہ کے دسو سارا کچھ بنان والا. ایک کہن گے کافر کہن گے مشرک کہن گے تھوڑیا تیرے دشمن کہن گے زمین بنان والا اللہ آسمان بنان والا اللہ. حضرات غور کرے آجے کل افرائیتم ما تدعون من دون اللہ ان ارادنی اللہ بزرن الہن کاشفات ذرہی او ارادنی برحمت الہن ممسکات رحمت. کل حسبی اللہ کل حسبی یار تسی بھی کہہ لو حسبی اللہ کل حسبی اللہ علیہ یتوکل المتوکلون. چھل پا دیو سبحان اللہ. اے میرے محبوب پیغمبر انہوں پوچھو جنہوں تسی پکار دے ہو اگر میرا اللہ ان ارادنی اللہ بزرن اگر میرا اللہ کوئی تکلیف پہنچانی چاہے اللہم کاشفات ذرہی جنہوں تسی سجدے کر دے ہو پہ جنہوں مشکل کشا کہہ کے پکار دے ہو جنہوں چڑھاوے چڑھان دے ہو پہ جنہوں رنگ روگن کر کے اتے چادر
چادراں پا کے پوج دے ہو پے اگر میرا اللہ مینوں نقصان پہنچانا چاہے انہاں ساریاں دے وچوں کوئی ایسا جڑا اللہ دا کلیا نقصان اللہ دی کلی مصیبت روک کے دکھا دوے اللہ دی پائی مشکل ٹال کے دکھا دوے نقصان اللہ کرے انہاں وچوں کون بچا سکتا ہے او ارادانی برحمت جے میرا اللہ میرے تے رحمت کرنی چاہے اللہ فضل کرنا چاہے اللہم ممسکات رحمتی انہاں دے وچوں کیڑا ہے جڑا اللہ دا کلیا فضل روک کے دکھا دوے اللہ دی رحمت ڈک کے دکھا دوے فرمایا کوئی نہیں پھر کہہ دیو قل حسبی اللہ سانو ساریانو اللہ کافی ہے حسبی اللہ علیہ یتوکل المتوکلون سبحان اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نو کیا جا رہا ہے ذرا پوچھو تے صحیح انہاں کافرانو سارا کچھ بنان والا کون ہے کہن گے اللہ کتے میرے مالک دا انج انداز قل من رب السماوات و رب العرش العظیم سونیاں پوچھ دے صحیح رب کون ہے آسمانہ دا رب کون ہے اور عرش عظیم دا رب کون ہے لا یقولون للہ اے کہن گے سارا کچھ اللہ دا ہے اور کتے میرا مالک انج کہہ رہے ہیں قل من رب السماوات و رب الارض پہلوں فرمایا قل من رب السماوات السبع و رب العرش العظیم پھر فرمایا قل من رب السماوات والارض لا یقولون للہ قل فأنا توفقون انہوں پوچھ آسمان کی دینے زمین کی دی ہے انہوں بنان والا کون ہے اے مشرک بول بول کے کہن گے اللہ کافر کہن گے اللہ ابو جال بھی کہے گا سارا کچھ کرن والا اللہ ابو لہب بھی کہے گا سارا کچھ کرن والا اللہ وہ یار پھر لڑائی کا دی ہے پھر جھگڑا کا ہے اے تے اللہ نو من دینے پے بیت اللہ دا حج سورہ توبہ اللہ کہندے نے حج کر دے حاجیاں نو پانی پلان دے بیت اللہ دی عمارت انہاں نے کھڑی کی تھی مسجد حرام دا احترام کر دے حج کر دے طواف کر دے قربانی کر دے روزے رکھ دے اللہ نو من دے پھر لڑائی کا دی جھگڑا کا دا پھر اختلاف دی وجہ کیا ہے ہن ایک نکتہ بڑی توجہ دے نال ایک کافر تے مشرک ایک کہندے نے سارا کچھ کرن والا اللہ نبی پاک نے آکے آکھیا سارا کچھ کرن والا اللہ کلا ہن بولو نا اللہ لو جی آ جڑی کلے والی گل ہے نا کلے والی ایتھوں لڑائیاں پہ گئیاں اے آندے نے اللہ بھی خالق مالک رازق اللہ بھی عزت ذلت دا مالک ہے اللہ بھی نفع تے نقصان دا مالک ہے لیکن آجڑے ساڑھے نے نا ساڑھیاں جنیاں مقدس ہستیاں جننے بزرگ جننے مختلف صورتاں دے اندر بت کچھ نہ کچھ اے بھی تے کر سکتے نے نا ساڑھے بزرگ بھی تے کچھ کر سکتے نے کوئی ماڑی چنگی ہوا تے چلا ہی سکتا ہے کوئی چار چھٹاں بارش دیاں تے پا ہی سکتا ہے نا اور کوئی نہ کوئی بزرگ پتر تے دے ہی سکتا ہے کوئی بابا تھی تے دے ہی سکتا ہے کچھ نہ کچھ تے کر سکتے نے نا میری سرکار فرما دینے نہیں پہلوں اینا دی نفی کرانگا پھر اللہ دا اقرار کرانگا پہلوں کمانگا لا الہ کوئی الہ نہیں لا ہاں کوئی الہ نہیں پہلوں ساریاں دی نفی کوئی الہ نہیں لا الہ کوئی معبود نہیں لا الہ کوئی مشکل کشا نہیں لا الہ کوئی حاجت روا نہیں لا الہ کوئی خالق مالک
राज़िक नहीं, ला इला, कोई बिगड़ी बनाने वाला नहीं, कोई डुबियां तारन वाला नहीं, कोई बारिशां बरसाने वाला नहीं, कोई अंगूरियां उगाने वाला नहीं, कोई औलादा देने वाला नहीं, कोई इज्जत ते जिल्लत दा मालिक नहीं, कोई नफे ते नुकसान दा मालिक नहीं, इल्लल्लाह, मगर सारा कुछ करन वाला कल्ला। तुसी झकदे हो, तुहानू झाका हुंदा है, अल्लाह दा नाम लिया। महबूब पत्थर खांदे ने पे, नबी पाक पत्थर खांदे ने पे, फरमाया कल्ला कल्ला। चाचा जी घर आ गए, चाचा अबू तालिब, पुत्र मेरे सोने भतीजे आ, मेरे लाड, मेरे प्यारे भतीजे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, पुत्रा आवे चिट्टे आ गए नहीं, पुत्र बुढ़ा बदन हो गया हुण मक्के दे चौधरियां दे सामने, इन्हां सरदारां दे सामने पुत्र ज्यादा देर रुकावट नहीं हो बनिया जांदा, सारे तेरे खिलाफ हो गए नहीं, सारे चौधरी मक्के दे सारे सरदार इकट्ठे हो के मेरे दरवाजे ते आ गए नहीं। पुत्रा वो कहंदे ने चौधरी भतीजे नू समझा, मुहम्मद नू कह एडी सख्ती ना करे, सल्लल्लाहु अलैहि वसल्लम इनू कह साडे नाल कंप्रोमाइज कर ले, साडे नाल थोड़ा जिहा। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने चाचा मेरा अल्लाह नहीं मनदा। चाचा जी, मौलाना अशरफ साहब इत्थे लागे आ जाओ, अगा आ जाओ, माशाअल्लाह। चाचा जी मेरा अल्लाह नहीं जे मनदा, पुत्र तेरा अल्लाह की कहंदा है, मुशरिकीन ने मक्का बड़ा पैकेज लेके आए, कुफारे मक्का बड़ा सोहना प्रोग्राम अपनी तरफों बना के लेके आए, एक साल साडे नाल रल के साडे बुतां दी पूजा, इधर भी आ जगह, इधर आ जा, अल्लाह सारी बरकत फरमाए। एक साल साडे बुतां दी पूजा, एक साल तेरे कल्ले रब दी पूजा, तेरे कल्ले रब दी इबादत असी भी नाल रल के करया करांगे। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमान लगे चाचा जी मेरा अल्लाह नहीं मनदा, मेरा अल्लाह कहंदा कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा तअबुदून वला अंतुम आबिदून मा अअबुद वला अना आबिदुम मा अबदतुम वला अंतुम आबिदून मा अअबुद लकुम दीनुकुम वलियदीन। चाचा जी मेरा अल्लाह कहंदा पिया सोनिया काफिरां नू कह दे जिन्हां दी इबादत तुसी करदे हो उन्हां दी मैं नहीं करदा, जिदी मैं करना ओदी तुसी नहीं करदे, लेकिन याद रखो जिन्हां दी तुसी करदे हो उन्हां दी इबादत मैं कदी कर नहीं सकदा, जिदी मैं करना ओदी इबादत अगर तुसी ना करोगे सानू कोई फर्क नहीं पैंदा, तुहानू तुहाडा दीन मुबारक मैनू मेरा दीन मुबारक। चाचा जी फिर आ गए, पुत्र वो कहंदे ने जे इंज नहीं ना तेनू गल साडी समझ आउंदी ते इंज कर, सारे मक्के दी जड़ी सब तो खूबसूरत लड़की वल इशारा करेगा, असी वो लड़की तेरे निकाह च देण नू तैयार हाँ, जे दौलत चाहना ते पुत्र वो कहंदे ने सारे मक्के दी दौलत तेरे कदमां च ढेर कर देने आ, ते जे चौधर ते सरदारी चाहना सारे मक्के दी सरदारी दा ताज तेरे सिर ते सजा देने आ, पर सोहणिया आ कल्ले वाली गल छड्ड दे, कल्ले वाली गल ना कर, जो चाहना असी देन नू तैयार। नबी पाक अलैहिस्सलाम दा जवाब मौलाना अल्ताफ हुसैन हाली रहमतुल्लाह अलैह बड़ा सोहना तर्जमा कीता है, कारी तुफैल साहब, भाई अब्दुल सत्तार साहब, उलमाए किराम, मौला हाली रहमतुल्लाह अलैह नबी पाक अलैहिस्सलाम दी ज़बान दा तर्जमा कर दें। पाक पैगंबर ने जवाब दिता नहीं चाचा कसम अल्लाह की सारा जहां भी हो अगर दुश्मन, ये सब शैतान के साथी बने हो कर बशर दुश्मन, जफाओ चौर की आंधी चले तूफान आ जाए, मिटाने को मेरे शद्दाद व हामान आ जाए, किसी धमकी किसी डर से मेरा दिल घट नहीं सकता,
سکتا, مجھے یہ حق ادا کرنا ہے, میں اس سے ہٹ نہیں سکتا. اور تے دنیا دا لالچ دے رہے ہیں, میرے ہاتھوں میں سورج چاند, میرے ہاتھوں میں سورج چاند بھی لا کر اگر رکھ دیں, میرے پاؤں تلے روئے زمین کا مال و زر رکھ دیں, خدا کے حکم سے میں باز ہرگز رہ نہیں سکتا. یہ بت جھوٹے ہیں, میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا. نبی پاک علیہ السلام ڈٹ گئے, میں قربان جاواں. حضرات غور کرے, ہن کہہ رہے ہیں اسی اللہ دی عبادت کرنے, اسی عبادت دا انکار کدوں کرنے ہاں. رہ گئی گل اینا بزرگاں دی, رہ گئی گل اینا ہستیاں دی, اسی انہاں دی عبادت نہیں کردے, اسی بزرگاں نو سجدے نہیں کردے, اسی انہاں دیاں ڈھیریاں نو پوجدے نہیں. بس ایک گل ہے, کیوں جی, ہؤلائی شفعاؤنا عند اللہ ما یقربہم ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا. ہم ان کی عبادت جنہ دے اگے اسی ہاتھ بن کے کھلوتے ہونے ہیں نا, تے نیویاں پاؤنے ہیں, جنہ تے چڑھاوے چڑھاؤنے ہیں, جنہ تے چادراں پاؤنے ہیں, ما نعبدہم, ہم ان کی عبادت نہیں کرتے. اگلا مسئلہ, الا ما نعبدہم الا لیقربونا الی اللہ. ہائے ہائے, یہ تو صرف ہمارے اللہ کے ہاں سفارشی ہیں, اور اللہ کے اور ہمارے قرب کا ایک ذریعہ ہیں. یہ ہماری باتیں اللہ تک پہنچاتے ہیں, ہم ان کو سناتے ہیں, یہ ہماری رب کو پہنچاتے ہیں. ساڑھے بزرگاں نے کہنا, اے سجدے کرن والے, چٹن والے, قبرانو بتانو پوجن والے, غیر اللہ دے اگے چکن والے, یہ کہندے نے اسی عبادت نہیں کردے, بس اسی انہاں نو اللہ دے سامنے اپنا سفارشی بناونے ہیں. ساڈا عقیدہ اے ہے, ساڈیاں انہاں اگے تے انہاں دیاں دھر درگاہے, انہاں اپنی پنجابی جے سمجھانا نا, ساڈیاں انہاں اگے انہاں دیاں دھر درگاہے. اور اللہ دی قدر پتہ کی کیتی ہے مشرک نے, یہ کہندا ہے اللہ میریاں سندا نہیں تے انہاں دیاں. اے اللہ دی قدر, ما قدر اللہ حق قدرہ, میریاں نہیں سندا, میریاں نہیں سندا. اور عقیدہ پتہ کی, او جڑے بزرگ 1000 میل دور منا مٹی دے تھلے بند کوٹھڑی چ پئے نے نا, بند ٹوئے وچ قبر دی ٹیڑی وچ پئے نے, او 1000 میل دور جڑا بزرگ بیٹھا ہے نا, ایتھوں جورا بادو تے خوشاب تو جدوں میں اونوں پکارنا او تے میریاں سن لیندا ہے, لیکن جڑا میری شاہ رگ تو بھی قریب ہے او نہیں سندا. اے اللہ دی قدر, اے اللہ دی عزت کی تھی, استغفر اللہ علیاذ باللہ, اے نہیں سندا جڑا کہنا نحنو اقرب الیہ من حبل الورید, میں تیری شاہ رگ تو بھی قریب ہاں, اے نہیں سندا. 1000 میل دور منا مٹی دے تھلے پیا بزرگ سندا ہے. ایمان نال دسو اللہ دی توہین ہے میں کہ نہیں؟ نبی پاک علیہ السلام نے انکار کیتا سارے دا, پھر اقرار کیتا اللہ دا. فرمایا میرے حبیب, میری دعوت, میری توحید دا پیغام انہاں نو سنان تو پہلو اپنی ذات پیش کرو. کل انما اعظکم بواحدہ, جتوں گل شروع کیتی, کیوں جی شروع کریے پھر بندے سن کیوں جی گھبرا گئے بھئی جے شروع ہون لگی تے مکنی کنوں ہیں جی. ماشاءاللہ اے گرمی جڑی نا, گرمی اینو اللہ دی اتنی بڑی رحمت سمجھو. ایس ویلے ایتھے بیٹھے ہو, گرمی باہر بھی ہے تے گرمی گھراں چ بھی ہے, گرمی اوتھے بھی انڈاونی ہے تے اوتھے بھی گرمی برداشت کرنی ہے. تے جڑا اللہ دے گھر وچ اے وقت گزارے او کڈے نصیباں والا ہے. اللہ ایتھے گزریا ایک ایک لمحہ ساڈی نجات دا ذریعہ بنا دے. سونے پہلو میری دعوت دین تو پہلے, میری توحید دا پیغام سنان تو پہلو اپنی ذات,
اپنا کردار اپنے آپ نو پیش کرو. میں قربان جاواں میری سرکار کھڑے ہو گئے. کل انما اعظک، اے حکم ہے کل انما اعظکم بواحد ان تقوموا للہ مثنی و فرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید. پاک پیغمبر علیہ السلام کھڑے ہو گئے. میں قربان جاواں لوگو امت دا خیر خواہ اللہ دی توحید دی خاطر بڑے بوجھ برداشت کر کے اس امت دا خالص پیغام توحید دا پہنچان والے اللہ دا قرآن پہنچان والے امت دا مہربان امت دا سب تو بڑا خیر خواہ سونیوں تہاڈا تے میرا اس تو بڑا کوئی ہمدرد نہیں جی ہو سکدا. اور گل سناندا جاواں کتنا کو بڑا مہربان ہے امت دا کتنا بڑا خیر خواہ ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سوہنے نے جدو ہاں کرنی ہے. سنا دیا نالیو کیوں جی ماشاءاللہ توجہ ہے جی. پھر تساں میری ہاں دے نال ہاں ملانی. اللہ جڑا ہون ہاں کردا ہے نا پیا روزے معاشر نبی پاک دی بھی ہاں کروا دیں. رب نے کرم دی چھاں کرنی ہے، سوہنے نے جدو سوہنے نے جدو ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے. نبی پاک علیہ السلام لمبا سجدہ 7 دن 7 راتاں دا اتنا لمبا سجدہ کرنگے معاشر دے میدان وچ اللہ پاک دے عرش دے پائے دے نال. پھر اللہ فرمانگے سر سجدے وچوں چک لے سونا، سر سجدے وچوں چک لے سونا، اساں کدوں تینوں نہ کرنی، اساں کدوں تینوں نہ کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے، سوہنے نے جدوں ہاں کرنی ہے. حضرات توجہ کرے آجے نبی پاک علیہ السلام فرماندے نے میں سجدے وچ ہی روئی جاواں گا امت امت کہی جاواں گا. فرمایا سجدے دے وچوں ہی نبی پاک علیہ السلام کہن گے امت میری بخش دو ساری، انج میں سجدے چو نہیں اٹھنا، انج میں سر نہیں چکنا، امت میری بخش دو ساری، دوجی گل میں تاں کرنی، دوجی گل میں تاں کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے، سوہنے نے جدو ہاں کرنی. اور میں قربان جاواں معاشر دا میدان نبی پاک علیہ السلام امت دے خیر خواہ بن کے کھڑے. اگلی گل شیر اسلام حضرت مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالیٰ نے گل پوری کی تھی اور بڑی کمال دی ترجمانی. نبی پاک کہہ رہے ہیں اللہ میری ساری امت نو بخش دے ہو، میں پھر سجدے وچ اٹھاں گا. اللہ کہنے کے سونیا ٹھیک ہے پر ایک گل، جس نے اطاعت کیتی تیری، ہن پتہ نہیں تسی میرے نال ہے جے کہ نہیں، جس نے اطاعت کیتی تیری جنت میں او دے نا کرنی، جنت میں او دے نا کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے، سوہنے نے جدو ہاں کرنی ہے. امت دا اس تو بڑا خیر خواہ میرا تے تہاڈا اس تو بڑا فکر مند کون ہو سکتا ہے؟ حضرات ان غور کر دے جانا نبی پاک علیہ السلام نے توحید دی دعوت دی تھی، پاک پیغمبر نے حق ادا کر دیتا اور دو باتاں فرمایا
سونے میری توحید دی گل دے نال اپنی ذات دا بھی تعارف کروا. ایک کل اے آیا توحید دی دعوت دین واسطے, ایک اور مقام تے کل فرمایا اے میرے پاک پیغمبر کہہ دیجئے کل انی کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. ایک باری پھر پڑھو سبحان اللہ. کدھر چلے ہو؟ توجہ میرے وال حضرات انشاءاللہ مولانا تشریف لے آن والے اسٹیج دے اوپر جلوہ فروز ہون گے. بے وفائی تے نہیں کرو گے کیوں جی؟ تہاڈی زیارت تہاڈی ملاقات واسطے حضرات اللہ پاک نے سفر کروایا. اس واسطے بڑی محبت دے نال میں اپنے پیغام نو سمیٹ رہا. اے میرے پاک پیغمبر کہہ دیجئے کائنات دے لوگو میں تہاڈے ساریاں وال اللہ دا رسول بن کے آیا, تہاڈے ساریاں وال. اور کتے میرا مالک انج اعلان کر رہے ہیں وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولكن اکثر الناس لا يعلمون. اے میرے محبوب کہہ دیو کائنات دے لوگانو اے میرے پیارے پیغمبر میں تہاڈا رب کہہ رہا ہوں سونیا اسی تانوں پوری کائنات دے لوگاں واسطے کافی کر کے کل دیتا ہے. پاک پیغمبر دی نبوت مراد ہے, نبی پاک علیہ السلام دی رسالت مراد ہے. کافۃ للناس بشیرا ونذیرا. پاک پیغمبر دیاں ڈیوٹیاں نبوت و رسالت دیاں, نبی پاک بطور بشیر پاک پیغمبر نذیر بن کے پوری کائنات دے لوگاں واسطے کافی. حضرات اشارہ کیے ہن میرے پاک پیغمبر تو بعد کوئی نبی آنا, کوئی نبی آنا. حضرات عقیدہ ہے, اس عقیدے تے بڑی بیداری دی ضرورت ہے, اس عقیدے تے بڑے مضبوط پہرے دی ضرورت ہے. اج ملک پاکستان دے اندر اے پرا تہاڈا ہمسایا ضلع چنیوٹ ہے. حضرات چنیوٹ دے اندر ایک بستی جدا نام چناب نگر ہے. چناب نگر جدا سابقہ نام ربوا ہے, جڑی ملک پاکستان ریاست دے اندر ایک الگ ریاست ہے, ریڈ زون قرار دے دیتا گیا ہے. اور او دے اندر حضرات قرآن کریم دے مقابلے تے تحریف شدہ قرآن دا ترجمہ بدل کے قرآن پاک دے الفاظ بدل کے انہوں تیار کر کے انہوں چھپوا کے موبائل دی پلے سٹور تے پلے سٹور جتوں موبائل دے پروگرام اور ایپلیکیشن ڈاؤن لوڈ کیتیاں جاندیاں, لوگ قرآن پاک تفسیراں پلے سٹور تو ڈاؤن لوڈ کر دینے. مسلماناں نو دھوکا دین واسطے پلے سٹور دے اوپر قادیانی مرزا کذاب دی تفسیر جناب قرآن پاک دی تحریف انہوں او دے اتے اپلوڈ کیتا گیا. اور یہ سارا کام انجام دین والا چناب نگر دے مرزائیاں دے سکول دا پرنسپل مبارک احمد ثانی او دے اتے مقدمہ ہویا, کیس دائر ہویا, گرفتار ہویا, پورا ڈیٹا پکڑیا گیا, چھپے قرآن پکڑے گئے, کیس چلیا سپریم کورٹ دے اندر گیا. سپریم کورٹ دے چیف جسٹس نے کیا کہ ہر مذہب نو پاکستان دے اندر اپنا لٹریچر چھپوان دا اختیار ہے. نعرہ تکبیر, نعرہ تکبیر. مولانا منظور احمد صاحب نعرہ تکبیر. شان محمد مصطفیٰ, مقام محمد مصطفیٰ, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. حضرات جج صاحب نے کیا ہر مذہب ہو, ہر مذہب کو اپنی تعلیمات کے مطابق اپنا لٹریچر چھپوانے کی اجازت ہے. ہر مذہب اپنی کتاباں اپنا لٹریچر چھپوا سکتا ہے, اپنے لوگاں تک پہنچا سکتا ہے. لہٰذا ایک کیس کوئی کیس نہیں, انہوں بری کر دیتا. حضرات یہ آئین پاکستان کا حصہ ہے اور آئین کے اس حصے کو ہر پاکستانی کو یاد کرنا چاہیے, یاد رکھنا چاہیے. کوئی مرزائی قادیانی اپنے مذہب کی تبلیغ, میرا ساتھ دینا تو انشاءاللہ اے آئین پاکستان ہے.
آئین پاکستان, the constitution of Pakistan about Ahmadis 1973 جدیاں شکا دے اندر کوئی مرزائی قادیانی اپنے مذہب کی تبلیغ نہیں کر سکتا. کوئی مرزائی اپنے آپ کو مسلمان بول کے اے آئین یاد رکھنا ہے, کوئی مرزائی قادیانی اپنی عبادت گاہ کو مسجد نہیں کہہ سکتا. مولانا حافظ عبد الرؤوف صاحب وہ تشریف لے آئے, میں گزارش کرانگا اسٹیج تے جلوہ فروز ہون اگے تشریف لے آئے. کوئی مرزائی قادیانی اپنے مذہب کی تبلیغ نہیں کر سکتا. کوئی مرزائی قادیانی اپنا لٹریچر تقسیم نہیں کر سکتا. حضرات یہ آئین پاکستان ہے اور ہم مسلمان پاکستان کے ذمہ دار شہری ہونے کی حیثیت سے انشاءاللہ ہر صورت ہر طرف سے ہونے والے حملوں کے مقابلے میں آخری دم تک اپنے دین اسلام کا دفاع کریں گے. کہو انشاءاللہ. بیدار رہو گے انشاءاللہ, اسلام کا دفاع کرنے کے لیے تیار رہو گے انشاءاللہ, اور دفاع ایڈی بیداری نہ ہونا چاہیے انشاءاللہ. ایک آخری گل سناواں تے گل مکاواں. وہ ایک بابا جی نا ایک لوہار کول بیٹھے, ہندوستان دا واقعہ ہے. ایک لوہار, وہ لوہار سی مرزائی قادیانی, تے بابا جی داتری بناندے نے پے یا اپنا سامان وہ جناب لوہارا ترخانہ کر دینے پہ. بابا جی کوہاڑی بنان لگ پہ, کوہاڑی مکمل ہو گئی تے بابا جی مسلمان نے تے انہاں دے کول ایک مرزائی قادیانی آ کے بہ گئے. بابا لوہار مسلمان ہے تے ایک مرزائی آ کے بہ گیا. وہ مرزائی قادیانی اپنے آپنوں احمدی کہن والا مرزائی قادیانی قذاب دیاں تعریفاں کرن لگ پیا. حضرت مرزا صاحب نے یہ فرمایا, حضرت مرزا صاحب کی یوں بات, حضرت مرزا صاحب کا فرمان, وہ تعریفاں کری جا رہے ہیں. یہ جڑا مسلمان ہے نا بابا لوہار ایک کوہاڑی تے ریتی پھیردا پیا تے بابا دل وچ کہندا ہونا ہے بھی کر لے جنیاں تعریفاں اپنے جھوٹے دیاں کرنیاں نہیں, میرا بھی کام تھوڑا ہی رہ گیا ہے. کوہاڑی تیز ہوندی ہے پئی, او مرزا قادیانی دیاں تعریفاں کری جا رہے ہیں. بابا جی کوہاڑی تے ریتی لاندے نے پے. جدوں تیار ہو گئی نا تے بابے نے دستہ ٹھوکیا تے کوہاڑی ہوگی تیار. کوہاڑی چوک کے رکھی اس مرزائی دی گردن تے تے بابا لوہار کہن لگا ہن دس کہاں کی آنا ہے, اپنے مرزے دیاں تعریفاں کر, کی کہہ رہے ہیں. گردن تے کوہاڑی تے او مرزائی کہن لگا نہیں بابا جی جو تسی کہو گے میں وہی کہواں گا. کہندا کہ مرزا قادیانی قذاب ہے. کہندا قذاب کیا مرزا قادیانی دجال, کہندا قادیانی دجال. پھر جو بابے نے اخوایا انہیں آکھیا بابے دے کہنتے. حضرات اگلی گل سنن والی, بابا جی نے کوہاڑی دا پھالا اپنی گردن تے رکھیا اور ایدہ دستہ اس مرزائی دے ہاتھ پڑھایا تے بابا لوہار کہن لگا او مرزائیا کوہاڑی تیری گردن تے آئی تے جنہوں نبی کہنا سا پیا, جنیاں تعریفاں کرنا سا پیا, انہوں گالیاں کٹن لگ پیا, انہوں قذاب کہن لگ پیا, انہوں جناب جھوٹا کہن لگ پیا. اور کوہاڑی میری گردن تے مینوں کہہ میں اپنے نبی دی توہین کراں, مینوں کہہ میں اپنے نبی دی شان وچ گستاخی کراں. اور مرزائیا اور قادیانیاں سن لے, میری گردن کٹی جا سکتی ہے, میرے جسم دے ٹکڑے کیتے جا سکتے نے, میرے جوڑ نو الگ کیتا جا سکتا ہے, لیکن سن میرے انگ انگ دے وچوں روح دے وچوں آواز آئے گی تے یہی آئے گی رب نے کملی والے جیسا کائنات جو دوجا بنایا ہی کوئی نہیں. مرزے پہ لعنت, مرزے پہ لعنت, کانے پہ لعنت. آج ایسے جذبے کی ضرورت, ایسی بیداری دی ضرورت ہے. ختم نبوت دے پہرے واسطے بیدار رہو گے انشاءاللہ. لالچ دے کے اینا علاقیاں دے اندر لوگانو یورپ اٹلی جرمنی دے ویزے, لوگانو بڑیاں نوکریاں اور مریضاں دا علاج. حضرات لالچ اور اس قربانی دے موقع دے بڑے پیمانے تے جانور ذبح کر کے قادیانی عبادت گاہاں دے وچوں شاپراں چ گوشت قربانی دا پیک کر کے مسلماناں دے گھراں چ پہنچایا گیا اور مسلماناں نے بڑی خوشی نال قبول کر لیا. قادیانی جس جانور نو ذبح کرے وہ جانور حلال نہیں حرام. عیسائی یہودی اہل کتاب
انہاں دا ذبیحہ حلال ہے، مرزائی قادیانی دا ذبیحہ حرام ہے۔ جس قرآن والے اپنی نسبت کر دینے وہ قرآن مرزے دی کتاب جدا نام ہے تذکرہ دے اندر لکھی ہے یہ وہ قرآن ہے جو اللہ نے میرے اوپر قادیان میں نازل فرمایا ہے۔ قرآن تو مراد مرزے دی کتاب تذکرہ، اور قرآن پاک پڑھ کے غلط تشریح تحریف اور تبدیلی، غلط معنی غلط مفہوم مراد لینا، حضرات قرآن سے بے وفائی اور غداری، لہذا انہاں دا ذبیحہ۔ بلکہ فیصل آباد دے علاقے دے اندر ایک چاکے چ قادیانیاں عید دی نماز کروائی، غیرت مند مسلمان باہر نکل آئے، انہاں علماء دی محنت اجے ایک قوم اپنے عقیدے دا پیرا دین جوگی ہے اللہ دی رحمت دے نال۔ اجے میرے شیر پنجاب نے ملک پاکستان دی گلی گلی بازار بازار کوچے کوچے دے اندر میرے اسٹیج دے مبلغین دے وچوں سب کو بڑھ کے اللہ سونا قبول فرمائے تحدیث نعمت، کوئی موضوع، کوئی مسئلہ، کوئی جلسہ، کوئی عنوان ملیا، حضرت شیر پنجاب نے ختم نبوت دا ذکر کیتا، ختم نبوت دے عقیدے تے لوکاں نو بیدار رکھیا۔ لوگ نکل آئے قادیانیاں نو روکن واسطے، پولیس آ گئی، الحمدللہ عید دی نماز نہیں پڑھن دیتی۔ سبحان اللہ، اے اسلام دے شاعر نے، قادیانی انہاں نو اختیار نہیں کر سکتا۔ قربانی اسلام دے شاعر وچوں کوئی قادیانی قربانی نہیں کر سکتا، اور حج اسلام دے شاعر وچوں کوئی قادیانی حج نہیں کر سکتا، نہ انہاں دے وڈکے نے کیتا نہ اے کرنگے۔ ہاں اسی دعوت اسلام دی دے رہے ہیں، اس قذاب نو چھڑ کے، اس مکار نو چھڑ کے، اس بے ایمان تے جھوٹے نو چھوڑ کے اسلام وال آؤ، اللہ دے سچے محبوب وال آؤ۔ کائنات دے اندر نہ جدے تو ود کے کوئی سچا ہے، نہ او دے تو ود کے کوئی سچا ہے، نہ او دے تو ود کے کوئی سونا ہے، تے نہ او دے تو ود کے کوئی سیانا ہے۔ اس محبوب والا اور گل مکا دے ہیں مولانا عبید السلام صاحب دا حکم پورا کر کے وہ جڑا فرما رہے سے نا شروع چھے، کون میرے پاک پیغمبر کڈا کو سونا میرا محبوب، سورج تے چاند جدے حسن تے نے چھول دے، سبحان اللہ، سورج تے چاند جی دے حسن تے نے چھول دے، جس دا فرشتے بھی نہیں حکم عدول دے، زمین اسمان ایسے گلتے نے پھول دے، روضہ رسول چاہتی رج رج پامنا، اے پیر حقانی دسے خواب سہامنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میں قربان جاواں، کون میرے محبوب۔ اور حضرات لوگی زانو کہندے نے من دے نہیں، کوئی کہندا ہے نبی پاک دے گستاخ نے، بزرگان نے محبت دے نال فرمانا، اوے سڑ جائے زبان اس گستاخ نکارے دی، سڑ جائے زبان اس گستاخ نکارے دی، کر دے توہین جیڑا جگاں دے لاڑے دی، کر دے توہین جیڑا احمد پیارے دی، لعنت تمام اس تے رب جبارے دی، کوئی نہ مل سی جگوں او ترائی جامنا، اے پیر حقانی دسے خواب سہامنا۔ اللہ تیری توحید نال سچی وفا نصیب فرما دے، اللہ تیرے محبوب دی ختم نبوت دا سچا پہرے دار بنا دے۔ اور میں ان احباب دا پھر مولانا طفیل صاحب اور انہاں دی ٹیم جمعیت اہل حدیث تے احباب انہاں دا شکریہ ادا کرنا، اللہ انہاں دی محنتاں محبتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔